ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھائیاں دا؟ ہاں، ٹھیک۔ نہیں، میں تے بھائی بھین نہیں، بلکہ۔ میرے بھین بھائیو، خوش تے آباد رہو۔ تسیں وچ ضرور کچھ نہ کچھ بولدے او۔ اچھا جی، دعا کرسو ہن، بھین بھائی دی دعا رہ گئی پچھے۔ تے اوہ میرے ولوں السلام علیکم جی، اللہ پاک تہانوں خوش تے سلامت رکھے۔ اوہ میرے کول کردی، السلام علیکم دا جواب دینا، اگے جنہاں نے بھین بھائی کہیا تے فیر میں رک گیا، میں نہیں، ٹھیک۔ بہت شکریہ، مہربانی جی، ساڈے ولاگ ویکھدے آ، اللہ پاک تہانوں جتھے جتھے وسدے پئے سلامت رکھے۔ تے اج خصوصاً دعا اے تہاڈے بھین بھراواں لئی، سارے لئی، جنے وی ویکھدے نیں اور کمنٹ کردے نیں، جیہڑے جیہڑے ساڈے جنے جنے، سب نوں اللہ پاک سلامت رکھے اور خصوصاً دعا اے۔ تے اج عاصمہ کی بنا رہی اے جی، دسو، بھین بھائیاں نال شیئر کرو۔ اج میں بنا رہی آں کھیر۔ ایہہ کہ ددھ اے پتیلی وچ تے چینی اے تے چاول۔ ددھ 3 کلو میں راتی لیاندا سی، جنا چوں وچوں کڈھیا وی آ ایہہ۔ کڈھیا کہ تھوڑا ای کڈھیا سی، ویسے بچیاں نوں تھوڑا تھوڑا دتا اے۔ ہاں جی۔ ادھا ادھا فیڈر۔ ہاں جی۔ ویسے اوس طرح پورا ای اے ددھ۔ ہاں جی۔ تے کنا، 2.5 کلو ددھ ہو گیا سمجھو، 2.75 کلو ددھ ہو گیا۔ ہاں جی۔ ہاں جی، تے باقی ایہہ چینی لے کے آیا میں، کلو چینی بڑی اے، بہت ہو گئی جی۔ ہاں، بہت اے ویسے، میں تہانوں کہی زیادہ لے آیو۔ اچھا، میں وی کلو کرا لئی اے۔ تے باقی ایہہ دواڑ لے کے آیا جی، ٹوٹا دواڑ، ایہہ نال کھیر وچ استعمال ہوئے گی۔ تے دسو کس طرح استعمال ہونا، کی کرنا اے؟ ایہہ کہ چلھا بالنے آں۔ آہو۔ چلھا بال کے تے ظاہر تے بالنا ای بالنا اے۔ ہاں جی۔ ہاں جی۔ پتیلی دھر دینے آں چلھے تے، تے فیر بعد چوں میں چاول دھو کے نال ای چاول وی سٹ نہیں، ددھ گرم ہوئے گا تے فیر سٹنے آ؟ ددھ گرم اونی دیر نوں ہوئی جانا، میں چاول چوول دھونے آ، فیر نال ای چاول وی پا دینے نیں۔ اچھا۔ کہ چاول وی کھیا تے ددھ وچ پکدے رہن گے تے آہستہ آہستہ ای پکنے آ۔ ہاں جی۔ فیر نال ای چینی وی پا دینی اے۔ اچھا۔ بنے۔ ہاں جی۔ تے تبارک جی، اللہ پاک چنگے کرے گا۔ کوشش ایہی ہوندی اے کہ تبارک چنگا ای بنے۔ اللہ پاک ولوں برکتاں ہوندیاں نیں، رحمتاں ہوندیاں نیں۔ اور ذائقہ، تبارک جیہڑا بنانے آں، اوہدا ذائقہ ویسے آٹومیٹک اللہ پاک ولوں بن جاندا اے۔ باقی مینوں یاد بھل گیا، گلاں کردے پئے آں تے مینوں سونگ ای لیاندا، یاد بھل گیا۔ جلدی وچ میں آیا، بچے میں سکولے لے گیا، نال سواری اک لے کے جائی دا، اوہنوں لے کے آیا۔ تے فیر اوہ مینوں فون کرن ڈئی سی، جلدی جلدی میں آیا سی تے ہن مینوں کال کردی پئی تے موبائل ایہنے ہتھ چ پھڑیا ہویا سی۔ تے اودھروں میں آ گیا۔ اور سونگی لے گئے، سونگی لیانے آں، گری لیانے آں۔ کہہ دو تے اوہی بدام دیاں گریاں لیا دو۔ بدام دیاں گریاں لے آنے۔ دوسری گری لیا دو۔ چلو ٹھیک ہو گیا، جو وی پانے وچ تے اوہ تہانوں دسنے، تہانوں شیئر کرنے آں۔ چلو کرو شروع، اللہ خیر کرے، ٹائم پورا ہونا۔ او جی سرکار، تسیں کدھروں آئے او؟ آندے سکولوں آندے آ، کی لیاندا اے؟ دکان توں چیز لیاندی آ۔ آ چیز بغیر نہیں رہ سکیا، ہیں؟ اودھر آ، بند کرو۔ ضامن جا لے کے، مطلب ضامن نوں میں کہیا جا بدام دیاں گریاں لیا، جا بدام دیاں گریاں لیائیں۔ تے جنیاں آ گئیاں نیں، دو پیکٹ لاں گے، دو پیکٹ لیائیں۔ اچھا ٹھیک اے، جا نا اپر۔ ایہہ ادھر کی ہو رہیا، کی ہو رہیا، کی ہو رہیا؟ تے لاڈیاں دو بھین بھائی کھیلدے پئے نا، دو۔ اک پانی اے، دو پانی، جنا وی چاول آ صاف کر لینے آ۔ چاول میں تھوڑے سارے بچا تے نا۔ چلو ٹھیک اے۔ ہاں، زیادہ نہ ہو جان۔ اچھا، اچھا۔ چاول میں دھو لے نیں، ہاں جی۔ ٹھیک اے، جو جس طرح تجربے نال ہوندا۔ ددھ میں گرم رکھ کے گئی سی تے ددھ چیک کرنے آں، گرم ہو گیا تے بہت زیادہ گرم ہو گیا۔ اچھا۔ چاول پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کچی لسی پینی آ، چیتا بھل گیا۔ اچھا۔ ایہہ جی ہو گیا، ساڈے بدام دیاں گریاں آ گئیاں، 20 روپے دا پیکٹ ہوندا یار، تے ست بدام وچ ہوندے نیں، ست نیں۔ گن کے ای پائے دے ہونے نا ست۔ چلو ٹھیک اے، تے ایہنوں نا ہن لانا گرائنڈ کر لو فیر۔ ایہدے نال ای گرائنڈ کر لو، ویلنے نال ای ایتھے۔ آہو، ایہہ کہ ویلنے نال ای تھوڑا جیہا بھن لینے آں، اینا کو توڑ لینے آں۔ بدام۔ نہ، نہ، ہلائی جانا ہن۔ ہاں، ایہہ کہ تھوڑا ڈھک دینا اے، ددھ اے نا، تے فیر ایہہ ہوندا کہ ابل نہ جائے، بار بار دیکھنا وی ہے نا۔ چاول میں پا دتے نیں، ایہہ کہ ہن چینی وی پا دینے آں، تے ذائقے دے مطابق چینی پانی اے، ایہہ کہ جنی کو پئے گی۔ جنا کو ذائقہ۔ بسم اللہ۔ چلو، اینی۔ ماشاءاللہ چینی، چلو، ددھ گھلدی نا، چکھ لئی نا، جو ودھا گھٹ۔ نا، آہو، واقعی فیر پا لاں گے کہ تھوڑی ساری تے ہے، ایہہ کم ہوئے گی نا، ہور میں پا لاں گی بعد چوں۔ لو جی، رکھے نوں کوئی 5 منٹ ہو گئے نیں۔ 5 منٹ بعد فیر ہلا لینا ایہنوں۔ ایہہ تاں کہ ہلاندے رہنا یعنی کہ چول چول تھلے نہ لگن یا جمن، ہاں۔ کھیر ذرا تیار ہو جائے گی، صحیح مکمل تیار ہو جائے گی، فیر بدام پاواں گے کھیر وچ۔ ٹھیک۔ تے بدام تسیں ذرا کو مینوں کٹ دینے سی ہلکے ہلکے، نہیں۔ چلو توں کٹ، ایہہ کٹے نیں۔ ویکھ لے۔ ایہہ کٹ کے تے تسیں بہتا ای بریک کر چھڈے نیں۔ چل تھوڑے جیہے نا۔ ایہہ توں آپ مل لے نا، میرے نال پیارے نال کر لے۔ ہاں، ہن میں آپ ای کرنی آ۔ آہو بھائیا۔ ابالا آنا شروع ہو گیا تے فینٹا لا رہی اے جی عاصمہ ہن ددھ نوں۔ اوہ فینٹا نہ لایا تے ابل جانا اے۔ میں ایس واسطے فینٹا لگا رہی آں۔ کٹ کراں۔ میں کی کہنا، میں پتیلی چھوٹی نہ ہوئے کتے۔ پتیلی نہیں چھوٹی جے، ابالا آندا فیر ایس طرح ای ہوندا اے۔ ادھی کٹنی آ۔ چل ٹھیک اے، کٹ لو۔ آہو، میں تے تہانوں کہیا سی، پر تسیں زیادہ بریک کر چھڈے۔ ایہہ چگاٹھ ویکھو لگ رہیا جناب، ایہدے چ رکھ کے جی گھل رہے آں۔ کوئی سر اوہ نہیں، کونڈی شونڈی نہیں، کوئی مشین نہیں، بس چگاٹھ ای لانا۔ موٹے لگن ڈئے آ۔ ایہہ وی موٹے آ، انج دے صحیح اے۔ ایہہ لو فیر، تہاڈی مل لی۔ شکر اے میری وی مل لی اے، کدے لو جی تہاڈی مل لی اے، میں شکر اے۔ کدے کدے منندی اے، کدے کدے دن، کوئی کوئی دن ہوندا بس۔ میں تہاڈی مننی آ، ہور کیہدی مننی اے؟ بلے، بلے، بلے۔ ہاں، اوہ کوئی دن ہوندا آ ایہہ۔ میں ایہہ بس، تہاڈے ایہہ بس ویڈیو چ ای گھبرا گیا بس، ہور کوئی نہیں۔ ایہہ کیمرے دے سامنے ای اے۔ ہاں؟ ایہہ کیمرے توں بغیر وی تہاڈی مننی آ میں، ہور کیہدی مننی پئی آ؟ ایہہ کہ ہن پتیلی تے ڈھکنا دے دیندے آں، ایہہ آہستہ آہستہ پکدی رہندی اے۔ تے میں پیالیاں کجھ صاف کرنیاں سی، اوہ پانی نال دھو کے لیاندی آں۔ ایہہ کہ 5 کو منٹ بعد مینوں دیکھنی پیندی پئی اے، ایہہ ددھ اے تے ابل جاندا پیا۔ میں ہن فیر دیکھ رہی آں، نال ہلا رہی آں۔ چاول گلن گے نا، تے فیر کھیر ہونی اے۔ پیالیاں نوں میں ذرا دھوتا اے، پانی ماریا۔ غفران ساڈا وی کولر دا پانی پیندا پیا تے میرا ذہن اے کہ ایتھے گھڑا لیا کے رکھنا، گھڑا وی نہیں لیا کے رکھیا۔ تے میرا ذہن ہوندا رہیا گھڑا۔ ایہہ کہ چاول میں چیک کیتے سی تے چاول گل گئے سی۔ تے ایہہ ہن میں گھوٹنا پھیر رہی آں، میں گھوٹنے نال ایہہ کہ گھوٹنی اے، گھوٹنا پھیردا جانا اے، ایس طرح کہ پھیردے جاواں گے تے کھیر بندی جائے گی۔ لو، اوکے، اوکے، پھٹکیاں پین لگیاں نیں ایہہ تے۔ پھٹکیاں پین لگیاں نیں، باہر پین ہتھاں دے۔ اوہ باہر ہتھاں دے آ، میرے ہتھ تے پئی اے تے میرا ہتھ سڑ گیا۔ ہتھاں سڑ۔ میں نال نال ہلانی پئی آں کہ نال نہ لگ جائے، ہن نال لگدی پئی اے۔ اتے نا صحیح نہیں گھوٹیا جا رہیا، اتے اچی جگہ پھٹیا رہی تے تھلے رکھیا سی تے تھلے رکھ کے گھوٹنی پئی عاصمہ۔ چاول پائے ہوئے نیں، چاول جیہا گھوٹے جا رہے نیں۔ سانوں چاہیدا عاصمہ ویسے ڈبے والی کھیر بنانی۔ ہاں، ڈبے والی واقعی بنانی چاہیدی اے، اوہ ذہن چ ای نہیں آیا۔ نہ توں چیتا کرایا تے نہ مینوں چیتا۔ ایہہ چولاں والی اکثر پنڈاں چ بناندے رہے آں نا، تے سانوں اوہی ساڈیاں مائیاں وی بناندی، چولاں والی بناندے رہیاں نیں۔ تے ساڈے ذہن چ اوہی۔ چولاں والی وی مزے والی بندی اے، ڈبے تے ہن ای نکلے آ، اوہ پتا نہیں کی ہوندے آ کی نہیں۔ ہاں۔ تے ایس واسطے میں چاولاں والی بنائی اے کہ چلو چاول دار بنی اے۔ ہاں۔ مینوں تاں تھوڑا پتا چلیا کہ میں نا اوہ چینی ایہدے وچ چیک کیتی اے۔ ہاں۔ چمچے نال۔ تاں مینوں مزہ آیا کہ بہت مزیدار بنی اے۔ ویسے اسیں ایس طرح کھادی نہیں۔ بدام کٹے ہن تے ہن ٹھوٹھی لیاندی اے، گلی لیاندی اے تے گلی نوں رگڑیا جا رہیا، گرائنڈ کرنے والا۔ منڈھ کنڈے دا گرائنڈ جیہا بریک ہو جاندا، صحیح ہو جاندا۔ ہاں جی، ایہہ گری وی گرائنڈ کر لئی اے تے ہن اسیں کھیر پیالیاں چ پانے آں، ٹرے وچ رکھاں گے تے فیر اس توں بعد بھائی دا گھر اے چھوٹے دا، تے اوہناں دے گھر رکھاں گے جا کے۔ کسے دا جو وی دل کرے گا تبرک وی کوئی چک لے گا۔ اپنی، ہاں جی، دعا جیہدی اپنی دعا واسطے، اپنی منتاں واسطے۔ منتاں واسطے، جیہنے وی دعا کرنی ہوئے گی، میں وی چکاں گی۔ اللہ کرے میں وی بائی ثمینہ واسطے دعا کراں گی تے ہور وی اپنے بھین بھائیاں واسطے کراں گی تے اپنے بھائی اگے خوش ہون تے آباد رہن، اوہناں دے گھر ویہڑے وسدے رہن۔ آمین، آمین۔ ہاں جی، اوہناں سارے بھین بھراواں دی دعا کرنی اے۔ باجی ٹاپ ٹرینڈ ہیگیاں ساڈیاں، ہور سارے بھین بھائی نیں، حمیرا باجی اے، ہور نیں بھائی نیں، فرید بھائی اے، سب بھین بھائی ساڈے جنے وی ہے نیں دیکھن والے، عظمت بھائی نیں، ایہہ ساڈے شیخ صاحب نیں، تے سارے دعا واسطے نیں۔ میں جو جو میرے ذہن چ آندا، بھین بھائیاں دی ساڈی دعا آ۔ اور قبولیت اللہ پاک کرے کہ کوئی وقت ایسا آ جاندا جیہڑا قبول کرنا ہوندا اے۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نیاز تے سوہنی پکی ہوئی اے۔ کھیر دی نیاز اے، تبرک کھیر دا۔ ایہہ پیالیاں پا کے فیر اتے پاواں گے گری بدام۔ ٹھیک ہو گیا۔ ہاں، فیر پاواں گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ اللہ پاک قبول کرے۔ اللہ برکت پائے۔ جی، بدام گریاں والا پروسیس شروع ہو گیا۔ ہاں، کیا بات اے، اپروں اس طرح دا تھوڑا تھوڑا ہلکا ہلکا، ہاں، چھیڑ دینی اے۔ واہ جی واہ۔ دیکھو جی بھین بھائیو، پتا نئیں ساڈے بھین بھائی ساڈے توں وی بہتر بناندے ہون گے، باقی اسیں نا جنا کو اسیں سادے لوک آں، پہلے تاں اینیاں ڈشاں نئیں بناندے۔ چلو ایہہ کہ کدے کدے کوئی نذر نیاز ہووے، کوئی اس طرح ہووے، بنائی دی اے۔ تے ساڈا ذہن اے کہ انشاءاللہ بھین بھائیاں نوں نا بنا کے دسیا کراں گے، کچن کو تیار کرنے آں اپنا، کچن تیار کر کے بنا کے دسیا کریے۔ اس طرح، ہاں، تھوڑا تھوڑا کر کے ساریاں تے۔ واہ جی واہ، رونقاں ہو گئیاں کہ رونقاں بن گئیاں۔ بہت پیاری، بہت مزیدار ڈش بنی اے۔ پہلے سانوں چاہیدا ایہہ پہلے ہی پا لینی اے کہ ہن ہاں، بعد چ پاواں گے۔ کھیر پہلے نرم سی، ہن ذرا کو سخت ہو گئی۔ سخت ہو گئی اے۔ ماشاءاللہ، نیاز ساڈی تیار ہو گیا اے۔ میں تیار کر کے رکھ چھڈی اے۔ ہن سانوں پیغام آندا اے دوسرے بھائی دے گھروں، تے فیر لے کے جانے آں۔ آہ بیبیاں دا پروگرام اے تے میں جیہڑا نا نئیں جاواں گا اوتھے، کیونکہ عاصمہ جائے گی، میں ایتھے گھر رہنا، بچے گئے ہوئے نیں یا بچیاں نوں باہر گئے، باہر کھیڈدے پئے نیں، چلے گئے نیں باہر، مایا وارا پھردے نیں۔ اسیں نیاز تیار کیتی اے کھیر دی، دُدھ دی کھیر دی، اور اللہ پاک قبول کرے۔ دعاواں بار بار ساڈیاں اللہ پاک قبول کرے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔